بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ شروع کرنے توں پہلاں ہمیشہ نی طرح میری اکو درخواست ہونی ہے، جس بہن بھائی نے میرا چینل سبسکرائب نہیں کیتا، پہلے تو میرا چینل سبسکرائب کرو اور اس وچ تساں رنگ رنگ دیاں جیہڑیاں چیزاں نیں اوہ تسی دیکھو۔ میں فی الحال اج اپنے بھانجے کے پاس آیا ہوں۔ ایہہ اردو وچ وی میں آکھ چھوڑاں نا، زیادہ میں پنجابی مار مار کے وی جا، ایہہ کافی بندے جیہڑے نہیں سمجھدے۔ تے اس گل میں کہہ رہیا کہ میں اک اپنے بھانجے کے پاس آیا ہوں۔ تو اج تقریباً تیسرا دن ہے، کوئی اس طرح نی کوئی ڈکیتی ہوئی ہے، چوری ہوئی ہے بھانجے نی موٹر سائیکل۔ ایدھر موٹر سائیکل کھڑی ہوئی سی، نال ہی اوہ تہانوں میں جگہ وی دکھانا واں جتھے موٹر سائیکل اس کھلوائی سی نے۔ بالکل اپنی دکان ہے، شاپ باقاعدہ انہاں بنائی ہے۔ ایہہ میرے بیک پچھے جیہڑا تہانوں نظر آ رہیا ہے، ایہہ کم کردے نیں صوفیاں دا۔ کوئی وی ڈھانچے وغیرہ صوفے تسی لیاؤ، ایہہ تیار کرنے نیں، پوشنگ وی کرنے نیں، سارا کچھ۔ بھانجے کول میں پچھدا واں، ایہہ وقوعہ کس طرح ہویا؟ موٹر سائیکل تسی کس طرح چکی گئی ہے؟ ستے سو جاں اپنے کم وچ مصروف سو جاں کے مسئلہ سی، تہانوں پتہ ہی نہیں چلا تے موٹر سائیکل جیہڑی ہے اوہ چکی گئی ہے۔ ایہہ ایہو جیہاں وارداتاں اس نے ساڈے گھر اج ہوئی ہے، یعنی کہ اس نی موٹر سائیکل چکن ہوئی ہے، تے اگے پچھے ہن بندیاں کول پچھیے نا، جاں اگر بندے پچھدے نیں ساڈے کولوں بھئی کس طرح وقوعہ ہویا ہے، اوہ فیر ہن زیادہ گلاں اگے پچھے جوں جوں سندے آں جاں پتہ لگدا ہے تے اوہ کرنے جی فلانی جگہ وی موٹر سائیکل چکی گئی ہے، اکی جگہ وی، کافی ایہہ وارداتاں ہو رہیاں نیں۔ اس گل ہے میں ایہہ جیہڑی ویڈیو بنانے دا میرا مقصد ایہہ ہے کہ جتنے میرے ویورز نیں، دیکھنے والے، انہاں واسطے ایہہ جیہڑی ہے ایہہ مشکل پیش انہاں نوں، کل ایہہ انہاں نال ایہہ واردات جاں کوئی ایہو جیہی کہانی انہاں نال نہ ہو جائے، اوہ ہوشیار ہو جان۔ کیونکہ موٹر سائیکل آئے گئے جیہڑے آ دن کافی ہے، جیہڑے ہن پچھلے اس مہینے دے دوران کوئی ست اٹھ موٹر سائیکل گینگ آئی ہے، ایہہ کم کر رہی ہے۔ تو اس گل میں کہ ساڈا ایہہ ویڈیو بنان دا مقصد ہی ایہہ ہے، تہاڈے کول پیغام پہنچانے دا مقصد ایہہ ہی ہے کہ ایہہ جیہڑے تسی وی ہوشیار ہو جاؤ، موٹر سائیکل جتھے وی کھلواؤ، اگر بالکل کسے نی دکان اگے کھلواؤ، اگر دکان تے بالکل لاک کرو، لاک ضروری ہے۔ اگر بے نصیبی آئی ہووے تاں لاک والا وی چک کھڑنے نیں، پر احتیاط ضروری ہے، دھیان رکھو۔ اور باقی جیہڑا موٹر سائیکل بھانجے the number plate والا موٹر سائیکل جاندا رہیا، نواں اس لیا سی، 2 مہینے موٹر سائیکل ہوئے سی لئے آں، اور بالکل نیو موٹر سائیکل۔ بھانجے کول پچھنے آں ایہہ واردات کس طرح ہوئی ہے۔ بالکل بھانجے کے پاس ہاں۔ بھانجا جی، پہلے تے اپنے میرے جیہڑے ویورز نیں، دیکھنے والے، انہاں کی اپنا نام تے بتاؤ پہلے تسی۔ السلام علیکم دوستو، میرا نام ہے محمد وقار۔ جی جی۔ جناب، اج توں تقریباً 3 دن قبل پہلے نا میرے اتھے بائیک کھڑی سی۔ جی۔ ABA 8774 نمبر لگیا سی تے نکا گیا ہے، کھانا لے کے آیا ہوٹل توں۔ اوہ اسی اندر بہہ کے تے کھان ہی لگے آں تے اتنی دیر چ اک ہور دوست نے کال کیتی ہے کہ آؤ تے مینوں ایہہ جیہڑا نا اتھوں پک کرو تے اپنی شاپ تے لے آؤ۔ باہر نکل کے اساں جدوں اس نوں فون تے مثلاً گل بات کیتی ہے تے اوہ باہر نکل اتنی دیر چ بعد آئے، تقریباً 15 توں 20 منٹ نا فاصلہ پیا ہے۔ باہر آ کے دیکھیے تے اگے جناب ساڈی جیہڑی بائیک ہے اوہ اگے موجود نہیں سی، مثلاً کسے نے چرا لئی، کوئی لے گیا، چاہے اوہنے سٹارٹ کر کے کھڑی ہے یا کیہڑے طریقے نال کھڑی ہے، اس نال سانوں کوئی علم نہیں۔ نہ ہی کسے نے مارکیٹ چ کسے بندے نے مثلاً آونا تکیا، نہ کسے نے جانا تکیا ہے۔ ایہہ کوئی پتہ نہیں اللہ توکل مثلاً کون لے گیا ہے، کے حساب ہے، کے نہیں۔ بھانجے، اپنے ساتھ میں تیرے کول ایہہ وی سنیا ہے کہ ادھر کیمرے وی لگے نیں، کیمریاں دے بارے چ کوئی، کیمرے وچ کوئی تساں چیک کیتا ہے، کوئی بندے نے کسے جان آون دی کوئی تھوڑی فوٹو تصویر آئی ہووے؟ کیمرے چیک کیتے، لیکن دوواں سائیڈاں دے جیہڑے کیمرے لگے نیں، ایہہ نہ ہویاں نے برابر نیں، انہاں نوں کوئی رزلٹ نہیں لبھا۔ مثلاً اتنی پہچان ہی نہیں ہونی کہ موٹر سائیکل تے دو سوار نیں یا تن سوار نیں، مطلب اتنی پہچان نہیں ہونی تے باقی کہ بندہ اتھوں ججمنٹ کر سکنا ہے کہ کے چکر ہے تے کے نہیں۔ کوئی پتہ نہیں لگا۔ کوئی اللہ توکل ہی کوئی سمجھ نہیں لگی کدھر اوہ لے کے نکل گیا، کے چکر ہویا، سٹارٹ کر کے وی کھڑی سی یا کس طرح کھڑی سی۔ حالانکہ اس نا مطلب سسٹم اس طرح نا سی کہ اس نا سوئچ آن کرو تے سٹینڈ تھلے لگیا ہووے تے بول پینی ہے، جو نویاں میٹرو سسٹم اک رکھیا نے۔ اوہ کوئی آواز نہیں آئی، اوہنے ککن کھڑی ہے، کے حساب ہے، کوئی سمجھ نہیں آئی۔ تے بہرحال ایہہ بالکل آواز نہیں پتہ چلا اس نے، ٹھیک ہے؟ کوئی سمجھ نہیں آئی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو جی، ایہہ جیہڑی کہانی تساں سنی ہے، ایہہ تے کوئی حیران فل کہانی ہے، سمجھ توں باہر ہے۔ بالکل اپنی دکان دے بالکل نزدیک سامنے کھڑیا ہے۔ میں جگہ وی تہانوں دسنا اور دکان وی دسنا باقاعدہ، جتھوں ایہہ موٹر سائیکل چکی گئی ہے۔ اور ایہہ کہہ رہے نیں، بندے جیہڑے دو آئے سی، بندے تسیں دسنے اوہ بوتل لین آئے سی؟ اسی کھانا کھان لگے آں، تقریباً 10 کو منٹ ہوئے نیں۔ لڑکے دو آئے، انہاں نے کہا جی بھئی خالی بوتل چاہینی اے، پٹرول پانا وچ۔ تے اساں کہیا ساڈے کول کوئی نہیں پئی۔ اوہ ہسنے ہسنے باہر نکلے نیں۔ تے جی کہنا اے، مثلاً کوئی ہونا اے نا، کوئی شاید انہاں نوں کوئی پاس ورڈ سی، یا ہو سکنا اے بھئی اوہ نہ وی ہون، کوئی ہور بندہ لے گیا ہووے، لیکن اساں نا اک گیس آئیڈیا گگڑے ٹائپ دسنے سی۔ تے مثلاً میرے تاں آئیڈیا دے مطابق کہ انہاں ہی کھڑی اے۔ تے بھانجیا، ہن اگر اوہ سامنے آون تے پہچان لینے کہ کونی؟ جی نہیں، مشکل اے۔ اچھا، اپنی موٹر سائیکل the number plate کے سی؟ ABA 8774، آل پنجاب نا نمبر سی لگیا۔ جی، ٹھیک ہو گیا۔ اگر جتنے میرے ویورز دیکھنے والے نیں، اوہ زیادہ تر انج کرو جی، اگر نمبر تے اس موٹر سائیکل دا اساں تہانوں دس دتا اے۔ اگر کتے وی دیکھو، ہو سکنا کئی وارداتی ہوندے نیں، اوہ واردات پا کے آندے نیں تے اوہ موٹر سائیکل کسے دا چرا کے تے لے جاندے نیں تے راستے وچ کتے پھینک دیندے نیں، سٹ دیندے نیں اپنا کم کر کے۔ اوہ وی جس طرح نا کتے موٹر سائیکل کسے ملیا یا کتے کوئی تکنا اے تے اوہ ضرور اے جیہڑا نمبر تہانوں دسیا، نمبر پلیٹ اپنے دوبارہ اک وار فیر دس دیو جی نمبر۔ ABA 8774۔ ABA۔ By chance کم اے کہ شاید آلی گل اے کہ کدھرے کوئی سٹ کے گیا ہووے۔ ہو سکنا کئی وار ایہو جیہے واقعات سننے کی لبھنے، کدھرے بند گلیاں چ کھلا کے چلے جانے نیں، کئی وجہ سسٹم ہو جانا اے۔ اپنا نمبر وی اتھے دس دیو جی، میں نمبر باقاعدہ تھلے میں لا دیاں گا، پر تسی نمبر بول وی دیو۔ جناب، نمبر تہاں کی اس ویڈیو نے ڈسکرپشن چ لبھ جائے گا۔ بالکل، ایہی گل اے۔ تے اس نمبر تے تسی کال کر کے دس سکنے او۔ بڑی مہربانی، اللہ پاک سب نوں خوش رکھے تے اپنا خیال رکھے۔ اگوں اجازت دیو چوہدری خلیل کی، نویں ویڈیو نال فیر حاضر ہوواں گا۔ ویڈیو پسند آوے، لائک شیئر ضرور کرو۔ اللہ دے حوالے۔ ایہہ ویڈیو زیادہ تر لائک کرو، کیونکہ شیئر کرو، کیونکہ اگے زیادہ بندے دیکھن اور بندے ہوشیار ہو جان۔ ماحول خراب ہن، حالات بڑے خراب ہن۔ اس گلے ایہہ ویڈیو زیادہ شیئر کرو، کیونکہ میری اگر ایہہ ویڈیو نہ زیادہ شیئر کرو، ایہہ ویڈیو تے زیادہ شیئر کرو، کیونکہ ہر اک نیکی ہو جانی اے تہاڈی، کیونکہ ہور بندے اگے وی نیکی ہو جائے، کوئی بندہ سن لوے، بندے کی سمجھ آ جائے بھئی ایہہ کے مسئلہ ہو رہیا، کے وقوعہ ہو رہیا، کہ وقوعہ ایہہ ہی ہو رہیا کہ بالکل اپنے سمجھو ہتھوں ہتھی موٹر سائیکل جاندا رہیا۔ ٹھیک اے جی۔ چوری وی نہیں کیتی، کھوہ کے لے گئے۔ کھوہ کے لے گئے۔ ٹھیک اے جی، اللہ دے حوالے۔ جی جناب، ایہہ میں جیہڑی جگہ دی لوکیشن دسن لگا جتھے موٹر سائیکل کھڑا ہویا سی اور انہاں نال واردات ہوئی اے، تو ایہہ جگہ ایہہ بالکل سیم جتھے ایہہ بائیک میری کھڑی ہوئی اے، تہانوں نظر آ رہی اے، اتھے بائیک کھڑی ہوئی سی تے آپوں خود باقاعدہ اوہ سامنے، اوہ وی جگہ مارو جی، اوہ سامنے اتھے بیٹھ کے جیہڑا کھانا کھا رہے سی، ٹھیک اے۔ تے باقی ایہہ پوری مارکیٹ دیکھو، اور ایہہ جیہڑیاں دکاناں نیں، ایہہ وی انہاں نے انڈر وچ نیں۔ باقی ایہہ پوری مارکیٹ دیکھو، ساری مارکیٹ جیہڑی اے، سب ساری ٹوٹل مارکیٹ آلیاں کول، ساریاں کول پچھیا گیا، کوئی بندہ نہیں کہہ رہیا، کسے کی سمجھ ہی نہیں آئی۔ اوہ کہہ رہے نیں جادو ہویا یا کے ہویا، کسے بندے نوں نہ پیدل دیکھیا، نہ موٹر سائیکل دا سٹارٹ ہویا دیکھیا، کیونکہ موٹر سائیکل امید اے کہ چابی تاں ہے ہی نہیں سی، بندے اس ریڑھ کے کھڑیا اے۔ تو ایہہ ایس جگہ تے کھڑے ہوئے سی۔ ایہہ جیہڑیاں دکاناں نیں، اک، دو، تقریباً چار دکاناں۔ ایہہ بندہ ناک تو تاں کرے اگر دور کتے کھڑا ہوندا اے یا کسے دوسری جگہ تے جاندا اے، بالکل اپنی دکان دے سامنے آ کے بندہ کی ناک کرے۔ اسے گلے ایہہ بے فکری نال رہے نیں تے انشاءاللہ امید اے کہ ہن ایہہ ہوشیار ہو جان گے۔ اک دفعہ کسے نال واردات کہانی ہو جائے قصہ، اس دیاں اکھاں کھل جاندیاں نیں تو بندہ جیہڑا اے نا اوہ تھوڑا جیہا ہوشیار ہو جاندا اے۔ ہن نا موٹر سائیکل تے میرے خیال چ اگر جے کوئی نا چھوٹا وی کرن جانا ہویا نا، تاں وی انہاں لاک ہی کر کے جانا۔ تے میرا کہنے دا مطلب اے، تے باقی انشاءاللہ تسی وی ہن ہوشیار رہنا۔ اگوں اپنا ایہہ ویڈیو چاڑھ دینا مقصد دکان دے سامنے ایہہ کہانی ہوئی اے، موٹر سائیکل چکیا گیا، مارکیٹ پوری بھری اے، ہر بندہ اس مارکیٹ چ تقریباً موجود اے۔ ٹوٹل دھیان مارو، ایہہ ساری مارکیٹ اے پوری، ایہہ جیہڑی اے، تے ساری مارکیٹ جیہڑی اے فل اے، بھری اے، فیر وی موٹر سائیکل جاندا رہیا۔ بہرحال باقیاں واسطے وی سبق اے، تو اپنا خیال سارے رکھے، اگوں تھوڑے دھیان رکھے، کیونکہ ایہو جیہیاں کہانیاں ہو رہیاں نیں، تھوڑا تاں ہونیاں۔ اللہ دے حوالے۔